أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَمَّا بَرَزُوا لِجَالُوتَ وَجُنُودِهِ قَالُوا رَبَّنَا أَفْرِغْ عَلَيْنَا صَبْرًا وَثَبِّتْ أَقْدَامَنَا وَانصُرْنَا عَلَى الْقَوْمِ الْكَافِرِينَ۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں ساریاں دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو قابل صد احترام محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکے ہاں، سورت دا نام سورہ بقرہ۔ اللہ رب رحمان نے اس مقام تے بڑا ہی ایک اہم پیغام اپنے محبوب دے ذریعے اس کائنات دے لوگاں تک پہنچایا ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بڑا ہی ایک اہم اور قیمتی موضوع عنوان تہاڈے سامنے بیان کرنے دا ارادہ ہے۔ مسائل تے وہی نے جڑے اج تو 1400 سال پہلے مکمل ہو چکے نے، بس ایک ترتیب اور موقع دی مناسبت ہویا کر دیے۔ اللہ دے کے دعا ہے کہ اللہ پاک صحیح معنی دے اندر کتاب و سنت نو سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اج دے جمعے دا عنوان ہے انسان دے قدماں دی کی فضیلت ہے۔ انسان نو جڑے اللہ نے 2 قدم عطا فرمائے نے، یہ تواڈے سارے جسم نو بنان والا کون ہے؟ خلقت بیدی، اللہ نے اپنے ہاتھ دے نال بنایا ہے۔ اے دی ابتدا اس پورے جسم دی جو ابتدا ہے وہ قدمہ تو شروع ہو کے تے سر تے جا کے انتہا ہو جاندی۔ 360 جوڑ نے انسان دے اس جسم دے اندر۔ ویسے تے اندرلا نظام
اگر کوئی گنتی کرنا چاہے تو وہ کر سکتا ہی نہیں۔ کی سسٹم اللہ نے اس چھوٹے جے وجود دے اندر فٹ کر چھڑیا ہے، بلکہ انسان دا جسم تے بہت بڑا ہے۔ اے جڑی چیونٹی ہے نا، چھوٹی چیونٹی، اور کچھ ایسے ذرات نے جڑے خوردبینہ تو بغیر دیکھے نہیں جا سکتے، اللہ نے انہاں دے اندر بھی دل رکھے ہے۔ یعنی سارا نظام اللہ نے بنایا ہے، اور یہ سارے جسم دے وچوں تہاڈا مرکزی جڑا کردار ہے وہ ہے ساڈے قدماں دا کردار۔ یعنی قدم نال جان گے تے سارا جسم ادھر جا سکتا ہے، اگر قدم نہیں یعنی مرکزی حیثیت رکھتے نے، دل دماغ ساریاں چیزاں دی بڑی اہمیت ہے، لیکن قدم جڑے نے اللہ نے انہاں نوں بڑی اہمیت عطا فرمائی ہے۔ اور اگر قرآن و حدیث دا انسان مطالعہ کرے، اللہ نے بہت سارے ایسے کم ایسے احکام جنہاں دا تعلق ہی انسان دے قدماں دے نال ہے، اور دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی، دنیاوی زندگی دے اندر اور اخروی زندگی دے اندر انسان دے انہاں قدماں نوں اللہ نے مرکزی حیثیت دے نال نوازے ہے۔ او چاہے نیکی دا کام ہوئے چاہے برائی دا کام ہوئے، اور جنہاں لوگاں نے اللہ واسطے اپنے نہ قدماں نوں وقف کر دیتا ہے، اللہ نے انہوں نے بڑی شان عطا فرمائی ہے۔ مثال دے طور تے جیڑے اج مسجد دے اندر انہاں قدماں تے چل کے آئے، خطبہ شروع ہون تو پہلوں آئے، انہاں دے ایک ایک قدم دے بدلے آمنہ دے لال فرماندے نے انجے جی میں احرام بن کے بندہ حج کرنے واسطے جاندہ ہے۔ کتنی بڑی اہمیت ہے قدمہ دی، جڑے اللہ نے 2 قدم عطا فرمائے نے۔ اور پھر مسجد دی طرف چل کے جانا، مدارس دی طرف کسے پروگرام تے نہ قدمہ دے نال چل کے جانا، اور پھر نبی علیہ السلام نو اللہ پاک نے جڑا نماز اندر سجدہ کری دے نا، 7 اعضاء تے بندہ سجدہ کردہ ہے۔ کنے جسم دے اعضاء تے انسان سجدہ کردہ ہے؟ اے پیشانی یعنی چہرہ، 2 گھٹنے، 2 ہاتھ تے 2 قدم، یعنی 7 اعضاء تے انسان سجدہ کردہ ہے۔ نماز سب تو اہم رکن، اور کسے صورت بھی بالغ مسلمان نماز نہیں چھڑ سکتا، وہ چھڑے گا اللہ دا مجرم بنے گا۔ یعنی او دی عبادت دا اخلاص انہاں قدماں تے سجدے دے اندر، پھر نماز جدو کھڑا ہوندہ انسان، اللہ نے کچھ تے بیمار نے بیچارے جڑے چل نہیں سکتے، جڑے لیٹ کے نماز پڑھ دے نے، اشارے دے نال پڑھ دے نے، اگر اشارہ بھی نہیں کر سکتے تو دماغ نہ سوچ کے ہی پڑھ سکتے نے۔ اللہ نے سہولتاں عطا فرمائیاں نے، کئی کرسی تے بیٹھ کے، لیکن نماز دا اہم رکن وہ ہے قیام کرنا، کھڑے ہونا۔ قیام بندہ کدے تے کردا ہے؟ اور بولو کو گل دی سمجھ بھی آ رہی کہ نہیں؟ قیام پیراں تے قدماں تے انسان کردا ہے، جویں اللہ پاک نے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا المزمل، یا لفظ تے غور کرنا، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، قم دا معنی ہے قیام کرنا، یا ایھا المزمل
قُمِ اللَّيْلَ إِلَّا قَلِيلًا نِصْفَهُ أَوِ انقُصْ مِنْهُ قَلِيلًا أَوْ زِدْ عَلَيْهِ وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا۔ یا ایھا المزمل، اے کمبل اوڑھنے والے، قم اللیل، کھڑے ہو جاؤ، قیام کرو۔ یعنی قیام نماز دا اہم جوزے تے قیام قدمہ تے کیتا جاندہ ہے۔ پھر دوسرے مقام تے اللہ نے فرمایا یا ایھا المدثر، اتھے بھی لفظ قم، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر، یا ایھا المدثر، اے مدثر، اے مدثر، اے مشمل، یا ایھا المدثر، اے چادر اوڑھنے والے، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ اے میرا محبوبہ کھڑے ہو جا، کھڑے ہو جا۔ انسان قیام کردہ ہے، قدمہ تے کردہ ہے۔ اللہ نے اپنے قرآن مبین دے اندر قدمہ دا ذکر بڑے اہم نکات دے اندر بیان فرمایا۔ اللہ فرماتے ہیں قالوا ربنا افرغ علینا، افرغ علینا صبرا وثبت اقدامنا، وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین۔ جڑے اپنے قدماں تے ثابت رہندے نے، ثابت قدم، اپنے قدماں تے بندہ کھڑا رہندا ہے۔ بندے کہندے نے یار اونج تے ایڈا مالدار بھی نہیں، ایڈے دے تعلقات بھی نہیں، پر بھائی قدماں تے کھلوتا رہا ہے، پیراں دا بھی بڑا پکا ہے۔ جیڑا قدماں دا انسان پکا ہوئے، جیڑا پیراں دا پکا ہوئے، تڑے دا پکا ہوئے، او دی قدر یاراں اندر بھی ہوندی ہے، او دی قدر بیگانیاں دے اندر بھی ہوندی ہے۔ اسی طرح اللہ نے دین اسلام دے اندر انسان دیا اینا قدمانوں بڑی اہمیت دے نال میدان بدر اسلام دا پہلا مارکہ ہے۔ اے 313 میرے نبی دے یار، او ایک سائیڈ تے نے 1000 دا لشکر جیڑا ہے، او ایک سائیڈ تے وے تے اللہ دا قرآن جدو میرے پیغمبر دے یار، اے میرے پیغمبر دے وفادار، انج کر کے میدان بدر دے اندر نے اللہ پاک نے اپنے نبی دے یاراں واسطے اے میدان جنگ دے اندر بھی، پاویں جنگ بدر ہوئے، احد دا میدان ہوئے، خندق دا میدان ہوئے، کوئی بھی جنگ ہوئے، جنی دیر انسان اپنے قدمہ تے نہیں پکا روے گا، جنگ دے اندر فتح نہیں ہو سکتی، کامیابیاں نہیں ہو سکتیاں۔ کامیابیاں یودوں نے جدو انسان اپنے قدمہ تے پکا روے گا۔ پھر اللہ نے قدمہ دا ذکر اپنے قرآن دے اندر ایک اور مقام تے بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے 9واں پارہ سورہ انفال، اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے اِذْ یغشیکم النُّعَاسَ آمنة منه وينزل عليكم من السماء ماء وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت الله وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامِ۔ اللہ نے قرآن دے اندر نبی دے یار میدان جنگ دے اندر نے اللہ فرماندے نے میں آسمان تو بارش نازل کر دیتی ہے، ریتلی زمین ہے، تاکہ میرے نبی دے یاراں دے جڑے قدم نے پھسل نہ جانے، انہاں دے قدم ڈگمگا نہ جانے، ریت گلی ہو جائے، قدم میرے نبی دے یاراں دے جم جانے۔ آسمان تو رحمت
رحمت دیاں بارشاں اللہ نے نازل فرما چھڑیاں نے تاکہ میرے نبی دیاں یاراں دے قدم مضبوط ہو جانے. ہائے میں قربان جاواں. اللہ نے پھر قدماں دا ذکر ایک اور مقام تے اللہ نے سورہ نحل رب دا قرآن اعلان کر رہے ہیں. اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر اعلان کر کے کہہ دے اس کائنات دے اندر اس کائنات دے لوگاں دے اندر اعلان کر دے. اللہ فرماندے نے وَلَا تَتَّخِذُوا أَيْمَانَكُمْ دَخَلًا بَيْنَكُمْ فَتَزِلَّ قَدَمٌ. اے بھی اللہ نے قدمہ دا ذکر فرمایا ہے. اللہ فرماندے نے فَتَزِلَّ قَدَمٌ بَعْدَ ثُبُوتِهَا وَتَذُوقُوا السُّوءَ بِمَا صَدَدتُّمْ عَنْ سَبِيلِ اللَّهِ وَلَكُمْ عَذَابٌ عَظِيمٌ. ترجمہ کیے رب دا قرآن کی کہہ رہے ہیں. اللہ فرماندے نے قسماں چکیا نہ کرو ایویں قسماں کدی پوریاں کر دے جے کدی توڑ دے جے دوسرے نو دھوکھا دین واسطے قسماں اٹھام دے جے. جدوں قسماں کدی پوریاں کدو گے کدی توڑو گے ڈگمگا جاؤ گے. جدوں ڈگمگا جاؤ گے پھر رب دے عذاب دے اندر مبتلا ہو جاؤ گے. تواڈے قدم جدوں پھسل جان گے اپنے قدماں تے نہیں رہو گے. اللہ نے ایتھے بھی قدماں دا ذکر فرمایا ہے. اللہ نے قدماں دا ذکر فرما کے پھر سورہ جناب الرحمن دے اندر سورہ الرحمن دے اندر اللہ نے ایک اور مقام تے اعلان کر کے فرمایا. اللہ فرماتے ہیں یعرف المجرمون. او کر جا کے کتے سورہ الرحمن دے اس آیت دا ترجمہ پڑھنا. کل جدو قیامت دا دن ہونا ہے محشر دے میدان دے اندر اللہ فرماتے ہیں یعرف المجرمون بسیماہم فیؤخذوا بالنواصی والاقدام. اللہ نے تھے بھی قدماں دا ذکر فرمایا. اللہ فرماندے نے جدو فرد جرم عائد کر دیتی جائے گی جدو جناب فیصلہ ہو جائے گا اے بندہ جہنم دے اندر جائے گا اے بندہ جنت دے اندر جائے گا. اور جویں آج عدالتہ دے اندر فرد جرم لیکن اے عدالتہ نے دنیا دیاں اے عدالتہ نے ساڑھے ملک دیاں جتھے پیسہ چل دے سفارشاں چل دیاں نے لیکن اے میدان محشر دے اندر اللہ نے کسے نہ نا انصافی نہیں کرنی. بلکہ نبی پاک فرماندے نے سنگھالی بکری نے غیر سنگھالی بکری نو ماریا تے وہ بھی قیامت دے دن بدلا دے گی. کدی غور کیتا ہے تسی کہ سنگوں والی بکری نے دوسری بکری نو ظلم کیتا ہے ماریا قیامت دا دن ہوئے گا اللہ بدلہ پورا لے کے دیں گے. تے اسی بھی کدی سوچیا کسے نہ زیادتی کرن لگے ہاں اسی بھی کدی سوچیا کسے نو گیڑا دین لگے ہاں اسی بھی کدی غور و فکر کیتا ہے قیامت دا دن ہوئے گا یعرف المجرمون جدو فرد جرم عائد کر دیتی جائے گی. اللہ فرماندے نے پھر کی ہوئے گا اینا دے قدماں تے پیشانیاں دے بل کسیٹ کے جہنم دے اندر سڑ دیتا جائے گا. اللہ نے اتھے بھی قدماں دا ذکر فرمایا اتھے بھی انسان دے قدماں دا ذکر کہ جدو انہوں نے مجرم بنا کے مجرم ہونگے رب دے کٹہرے دے اندر اور دعا کریا کرو اللہ قیامت دے دن کامیابیاں عطا فرما چھڑے. اللہ دی قسمیں یہ صرف سنن سنان دی حد تک نہیں جے یہ سب کچھ بیان کرنے والا کون ہے میرا اللہ ہے. کوئی کسے نہ رایت نہیں ہوئے گی رتی برابر کسے تے ظلم نہیں ہوئے گا. اوتھے چودراہٹاں اوتھے بڑے بڑے پیسہ کمان والے جدو فرد جرم عائد ہوئے گی ہائے ہائے انہاں دے قدماں دے بل پیشانیاں دے بل جہنم دیاں زنجیراں دے اندر جکڑ کے جہنم رسید کر دیتا جائے گا قدماں دے بل. اور پھر اللہ نے اتھے بھی قدماں دی اہمیت بیان فرمائی. اگر یہ ہوئی قدم رب دے دین دی طرف اٹھن ایک ایک قدم چکے گا اللہ دیاں نیکیاں بناندہ جائے گا گناہ معاف کردہ جائے گا.
اور انہاں قدماں دے نال پھر چل کے انسان جدو نیکی دے کماں وال جاندا ہے. اے ویکھو نا بیت اللہ دا بندہ حج کردا ہے، اے حج دا موسم ہے، اللہ تعالیٰ سارے نو حج تے لے جائے. ہن اے نہ سوچا جے پیسے بڑے نے، گورنمنٹ دا تے جیڑا سی نا کوٹا وہ بھی پورا نہیں ہویا. 99,000 سی تے میرے خیال 26,000 بندے نے اجے درخواستاں نہیں دتیاں. انہاں کہا سارے ہی جان گے بھی جدو پورا ہی نہیں ہویا، کوٹا ہی پورا نہیں ہویا. ہن پرائیویٹ جڑے نو بیچارے ترلے مارن گے بھی چلو کو پھڑ پھڑا کے پورے کریے، پھر کئی گیڑے دین گے حاجیاں نو. اللہ تیرے کے کوئی مشکل نہیں، اللہ عمرے بڑے کرا چھڑے نہیں، اللہ فرضی حج دی بھی توفیق عطا فرما دے. اور جدوں یاد مکے دی آندی ہے، اور جدوں یاد مکے دی آندی ہے، دل میرا ڈب ڈب جاندا ہے. او جدوں یاد مکے دی آندی ہے، دل میرا ڈب ڈب جاندا ہے. اک ہجر فراق وچ جل جل کے مینوں رہ رہ کے تڑپاندا ہے. او پاویں بیٹھا ہاں پاکستان اندر، او تھاواں رہن تے آن اندر، کیویں سمے آن بیان اندر، ساڈا لوں لوں ٹھردا جاندا ہے. او قسمت والیاں کڑیاں نے جدو بندہ بیت اللہ دے اندر اپنا قدم رکھدا ہے، سامنے رب دا گھر نظر آوندا ہے. ان اول بیت وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَکًا وَہُدًى لِلْعَالَمِينَ. او قسمتاں والیاں کڑیاں سن جدوں رحمتاں لائیاں جڑیاں سن، وچ حرم نمازاں پڑھیاں سن. اج یاد او ویلا آندا ہے، او جتھے وانگ دیوانے پج پج کے بڑے بڑے چودھری نے صفا مروا تے دوڑا لا رہے نے، بڑے بڑے چودھری نے جڑے بیت اللہ دے دوالے رمل کر رہے نے، بیت اللہ دے دوارے جناب چکر لا رہے نے. او جتھے وانگ دیوانے پج پج کے گھر رب دا ویکھے آئے رج رج کے، او دھکے کھا کھا کے نالے بچ بچ کے، دھکے کھا کھا کے نالے بچ بچ کے. او کڈا مزہ طواف وچ آندا ہے جدوں یاد مکے دی آندی ہے. او دل میرا ڈب ڈب جاندا ہے. بیان کر رہے ہیں سام دے قدمہ دی فضیلت. اسلام دا اہم ترین رکن بیت اللہ دا حج، تے حج کیدے تے کیتا جاندا ہے؟ قدمہ تے چل کے. کیدے تے کیتا جاندا ہے؟ حج جیڑا بیت اللہ دا ایک قدمہ تے چل کے، کتے منہ میدان دے اندر، کتے جناب مزدلفے دے اندر. ویسے تے انسان ٹرالیاں تے ریڑیاں تے، لیکن جیڑا مزہ انسان جیڑی عبادت اپنے قدمہ تے کھڑا ہو کے کرتا ہے نا، یا ایھا المزمل قم اللیل، اے میرے نبی اے کمبل اوڑھنے والے چادر اوڑھنے والے کھڑا ہو جا. انسان بیت اللہ دا حج کردا ہے، انسان دیاں قدمہ دی اللہ نے انی فضیلت رکھی ہے. پھر بندہ طواف کردا ہے تے او بھی قدمہ دے اوتے، حتیم اندر نفل پڑھدا ہے تے او بھی قدمہ دے. ہائے میں قربان جاواں. پھر بندہ عمرے تے جاندا ہے، سارا سفر قدمہ تے کردا ہے. ان الصفا والمروہ من شعائر اللہ. انسان صفا مروہ دیاں پہاڑیاں تے دوڑدا ہے، او بھی انسان اپنے قدمہ تے دوڑدا ہے. او یا انہاں قدمہ
قدماں نو اللہ دے دین واسطے وقف کر لے. قالو ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین. اللہ نے نہ قدماں نو بڑی اہمیت دیتی ہے. جدوں ایک طالب علم نہ قدماں تے چل کے رب دا قرآن پڑھنا جاندا، او قرآن پڑھنے جانے والو جدوں انج کر کے والدین اپنے بچے نو بھیج دے نے، انہیں اپنے سینے دے نال رب دا قرآن لایا ہویا ہے، انہیں اپنے سینے دے نال نورانی قاعدہ لایا ہویا ہے، انج کر کے رب دا قرآن پڑھنے واسطے جا رہے ہیں، نبی دا فرمان سکھن واسطے جا رہے ہیں. آمنہ دے لال فرماندے نے او فیصلہ آباد دے بسن والے سن جرا انہاں قدماں نو اللہ نے کنی اہمیت عطا فرمائی ہے. جیڑا انہاں قدماں تے چل کے رب دا قرآن پڑھن جا رہے ہیں، انہاں پیراں اندر جُتی ہے تے پاویں نہیں ہے، اللہ دے نوری ملائکہ انہاں قدماں دے تھلے اپنے پر بچھا دیندے نے. انہاں قدماں دے تھلے نوری ملائکہ اپنے پر بچھا دیندے نے. جیڑا انسان اینا قدماں نو اللہ دے رسے دے اندر، اور پھر وہی قدم نے نا، ایک ساڑھے قدم نے، ایک بلال دے قدم نے. اور بلال اینا قدماں تے چل دے مکے مدینے دیاں گلیاں دے اندر، اینا قدماں دی آواز رب دیاں جنتاں دے اندر آ رہی ہے. اور جدو نیکی واسطے انسان دے قدم اٹھن، جدو اللہ دے دین واسطے قدم اٹھن، پھر اللہ پاک انہاں نو بڑیاں عظمتاں عطا کر دیندے. اللہ پاک بڑیاں شاناں عطا کر دیندے. اوے اس انسان نو تے اللہ نے شان دینا ہی دینا ہے. تسی تاریخ دا مطالعہ کرو اور میں دسنا تانوں، اے میرے قدم نے، تواڈے قدم نے، بلال دے قدم نے رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی دے یاراں دے قدم نے. اوے انہاں دی تے عظمت ہے ہی ہے. جنہ تھاواں تے ایک قدم لگ جاننا، اللہ انہاں تھاواں نو بھی عظمتاں عطا کر چھڑ دے. کہو گے کس طرح؟ اللہ تانوں سارے نو لے جائے پھر مکے. ہائے ہائے، تے رب دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرما دینے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاہِیمَ مُصَلًّى. بیت اللہ دے دروازے دے سامنے مقام ابراہیم ہے. اے او پتھر ہے جس پتھر تے رب دے خلیل دے قدم لگے ہوئے نے. اے عام پتھر ہے لیکن اس پتھر نو عظمتاں ملیاں نے. اللہ دے خلیل دے قدم لگے نے. آج بھی او قدماں دے نشان اوویں ظاہر نے. اللہ نے دسیا جڑے میرے بن جان، جنہاں دا تعلق میرے نال بن جائے، جڑے میرے نال جڑ جاندے نے، انہاں نو تے میں عظمتاں دینیاں ہی دینیاں نے، انہاں نو تے میں مقام دینا ہی دینا ہے، انہاں دے قدماں نو میں شان دینا ہی دینا ہے. لیکن جنہ جگہ تے قدم لگ جان گے میں انہاں پتھراں نو بھی شان دے دیاں گا. اللہ نے اس پتھر نو قیامت تک عمرہ کر، یعنی جڑا بندہ عمرہ کرن جاندا ہے، حج کرن جاندا ہے، طواف کردا، اللہ نے انہوں 2 رکعتاں واسطے جائے نماز بنا چھڈیا. اس پتھر نو فضیلت ملی ہے تے نبی ابراہیم دے قدم لگن دی وجہ تو ملی ہے. اگر اس پتھر نو مقام ملے ہے تے نبی ابراہیم خلیل الرحمان دے قدم لگن دی وجہ تو کیسا نظارہ ہوئے گا جدو نبی اسماعیل علیہ السلام اپنے ابا جانو پتھر پکڑاندے ہونگے تے جوں جوں کعبے دی دیوار اوپر جا رہی ہے، اے پتھر لفٹ دا کام دے رہا ہے. پھر او قدم اسی طرح ہی آج نظر آ رہے ہیں، قیامت تک زندہ تابندہ رہن گے. اس پتھر نو شان میں اسی بھی اگر اپنے نہ قدمہ دا صحیح استعمال کریے، رب دے دین دے اندر وقف کریے. جڑے اللہ دے دین دی تبلیغ کرنے جاندے نے نا، انہاں دے قدمہ دے تھلیوں نکڑن والی مٹی جتھے جتھے جسم تے لگ دی، اللہ جہنم دی آگو دے تے حرام کر دیندہ ہے. اور یارو ایک باری نکلو تے صحیح رب دے دین واسطے. اور انہاں قدمہ دا استعمال کرنا تیرا کام میں. پھر اے صفا مروہ دیاں پہاڑیاں نے، ہے تے عام پہاڑیاں ہی نے نا، انہاں پہاڑیاں نو شان کیوں ملے ہے؟
انہاں پہاڑیاں تے اما حاجرہ دے قدم لگے نے، یعنی قدمہ دی اتنی اہمیت و افادیت ہے۔ ان الصفا والمروہ من شعائر اللہ، اللہ نے نہ پہاڑیاں دا ذکر اپنے قرآن دے اندر کیتا ہے عام پہاڑیاں نے، پر انہاں پہاڑیاں نو عظمتاں کیوں ملیاں، انہاں پہاڑیاں نو شاناں کیوں ملیاں، انہاں پہاڑیاں تے صفا مروہ دیاں پہاڑیاں تے انہاں نکیلے پتھراں تے حضرت خلیل الرحمن نے حضرت ابراہیم علیہ السلام دی اہلیہ جناب اسماعیل علیہ السلام دی اماں جان اماں جی حاجرہ دے قدم لگے نے، اللہ نے حاجرہ نو تے شان عطا کیتا ہی کیتا ہے، حاجرہ نو بڑیاں عظمتاں دتیاں نے، بڑیاں شاناں دتیاں نے۔ اللہ فرماندے نے اے حاجرہ جنہ پہاڑیاں تے تیرے قدم لگے نے، میں انی دیر تک حج تے عمرہ جڑا مکمل نہیں سمجھاں گا جنی دیر تک انہاں پہاڑیاں تے تیری طرح دوڑ کے چکر نہیں لائے جائیں گے، بھاج کے چکر نہیں لائے جائیں گے۔ اللہ پاک نے نہ قدمہ نو بڑی اہمیت عطا کیتی ہے۔ ویکھنا پھر اللہ دے نبی ایوب علیہ السلام نے ان کر کے جدو اللہ نے ازمائش دے اندر لے آمدے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، اللہ پاک فرماندے نے میں ازمانا اپنے بندے نو، زندگی دے کے ازمانا، موت زندگی کھو کے ازمانا، مال دے کے ازمانا، مال کھو کے ازمانا، میں اپنے بندے نو تندرستی دے کے ازمانا، ازمائش دے تے لے کے آنا۔ اللہ دے نبی ایوب علیہ السلام نے ان کر کے 18 سال گزر جاندے نے، ان کر کے اپنا قدم زمین تے رگڑ رہے نے۔ اللہ فرماندے نے اُرْكُضْ بِرِجْلِكَ هَذَا مُغْتَسَلٌ، اے میرے نبی ایوب اُرْكُضْ بِرِجْلِكَ هَذَا مُغْتَسَلٌ بَارِدٌ وَشَرَابٌ، اے میرے نبی اے ایوب ان کر اپنی اڈی اپنا قدم زمین تے مارے، ویکھ قدمہ دی کتنی اہمیت ہے۔ اللہ نے نبی ایوب نو تے شانہ دتیاں ہی دتیاں نے، اللہ نے جیڑا نہ قدمہ دے تھلوں پانی نکلے، اللہ نے او دے اندر شفاواں رکھ چھڑیاں نے، او عظمت والا بن گئے، او شان والا بن گئے۔ اللہ نے قدمہ دا ذکر قرآن دے اندر کر چھڑیا، اس پانی دا ذکر قرآن اندر کر چھڑیا، اور کُس بِرِجْلِكَ هَذَا مُغْتَسَلٌ بَارِدٌ وَشَرَابٌ، اے میرے نبی ایوب قدم مارنا اڈی مارنا تیرا کام ہے، جے چشمے جاری نہ کر دیا تے رب قدیر کنے آکھنا ہے۔ قدمہ دی اتنی اہمیت۔ اور پھر تسی سورہ 3 پڑھ دے ہو، قرآن پڑھ دے ہو نا ماشاءاللہ، وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِینِین، اللہ نے 3 دی قسم کھا دی، زیتون دی تے تور پہاڑ دی۔ تور پہاڑ نو شان کیوں ملے؟ اس پہاڑ تے نبی موسیٰ دے قدم لگے نے، اور جس پہاڑ تے نبی موسیٰ کلیم اللہ دے قدم لگے، نبی نو تے اللہ نے شان دیتا ہی دیتا ہے۔ اللہ نے فرمایا موسیٰ جس پہاڑ تے قدم رکھیں گا میں او دے تذکرے اپنے قرآن اندر کر چھڑاں گا۔ اللہ فرماندے نے وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِینِین، اللہ نے قسم اٹھائی ہے، طور سینا پہاڑ دی قسم اٹھائی ہے۔ کیوں اس پہاڑ نو شانہ ملیاں نے، عظمتاں ملیاں نے؟ کیونکہ اس پہاڑ دے ہوتے قدم لگے نے، نبی موسیٰ کلیم اللہ دے قدم لگے نے، جناب موسیٰ رب نہ گلاں کریا کر دے، رب نہ ہم کلام ہویا کر دے۔ اللہ نے نبی موسیٰ نو تے شان عطا فرمایا۔ پھر اے مکہ شہر، اے مکہ شہر دیاں قسم اللہ اٹھا رہے نے، لا اقسم بہذا البلد، کہہ دو سبحان اللہ۔
لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ اللہ فرماندے نے انہوں مکے شہر دیاں قسماں نے، اللہ تو کیوں قسماں اٹھائیاں نے؟ ایتھے تیرا گھر بیت اللہ ہے، اس واسطے قسماں اٹھائیاں نے۔ اللہ ایتھے حجر اسود ہے، اس واسطے قسماں اٹھائیاں نے۔ اللہ ایتھے مقام ابراہیم ہے، اس واسطے قسماں اٹھائیاں نے۔ اللہ ایتھے صفا مروہ ہے، اس واسطے قسماں اٹھائیاں نے۔ اللہ ایتھے حتیم ہے، اس واسطے قسماں اٹھائیاں نے۔ اللہ ایتھے زمزم ہے، اس واسطے قسماں اٹھائیاں نے۔ میرے اللہ فرماتے نے نہیں، نہ میں بیت اللہ دی وجہ تو قسماں اٹھائیاں، نہ زمزم دی وجہ تو قسماں اٹھائیاں، نہ حجر اسود دی وجہ تو قسماں اٹھائیاں، نہ صفا مروہ دی وجہ تو قسماں اٹھائیاں۔ اللہ پھر قسماں اٹھائیاں نے تے کیوں اٹھائیاں نے؟ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ اے دنیا والے میں اس واسطے قسماں اٹھائیاں نے، ان گلیاں وچ میرے نبی دیاں تلیاں لگیاں نے۔ ہائے ہائے، اللہ فرماندے نے اتھے میرے نبی دے قدم لگے نے، ایتھے میرے نبی دے قدم لگے نے۔ اور نبی پاک نو تے اللہ نے شان دیتا ہی دیتا ہے، خاتم النبیین بنایا ہے، پھر اللہ نے رحمت للعالمین بنایا ہے۔ وہ اساں تے صرف لڑ پھڑیا ہے تے آمنہ تے لال محمد دا پھڑیا ہے۔ وہ کیڑا نبی ہے جس نبی دے قدم نے؟ جیڑا سب تو سوہنا ہے اونوں پیر منے آئے، جیڑا سب تو سوہنا ہے۔ او ویکھ میرے پیغمبر دے قدم لگن دی وجہ تو اللہ نے مکے شہر دیاں قسماں اٹھائیاں، جیڑا سب تو سوہنا ہے اونوں پیر منے آئے، او جیڑا جگ تو سوہنا ہے اونوں پیر منے آئے، جیڑا رب دا سوہنا ہے اونوں پیر منے آئے۔ واللیل زلفاں تے سونی پیشانی، واللیل زلفاں تے سونی پیشانی، ایویں نہیں دنیا سونے دی دیوانی۔ واللیل زلفاں تے سونی پیشانی، ایویں نہیں دنیا، ایویں نہیں دنیا، اوے سونے دی دیوانی۔ تائیوں جیڑا سب تو سوہنا ہے اونوں پیر منے آئے، اونوں پیر منے آئے۔ ورفعنا لک ذکرک، اوے شاناں تے قدراں، ورفعنا لک ذکرک، اوے شاناں تے قدراں، جیدہ کلمہ پڑھے آئے، اوے حجراں تے شجراں، تائیوں جیدہ سب نو، تائیوں جیڑا سب تو سوہنا ہے اونوں پیر منے آئے۔ الفاظ سے ذرا غور کر، عظمت تے شانہ واہ بلے بلے، عظمتاں تے شانہ واہ بلے بلے، کھٹ رب تو سوہنا ہے باقی سب نے تھلے تھلے۔ اے مکہ شہر نو اگر اللہ پاک نے عظمتاں عطا فرمائیاں نے، میرے نبی دے قدم لگن دی وجہ تو اللہ پاک نے شانہ عطا فرما چھڑیاں، میرے نبی دے قدم لگن دی وجہ تو اللہ پاک نے مکہ شہر نو عظمتاں عطا کر چھڑیاں نے، شانہ عطا کر چھڑیاں نے، مقام عطا کر چھڑے۔ اے میرے نبی دا ممبر مسجد نبوی دے اندر، آمنہ تے لال علیہ السلام دا اے ممبر، جس ممبر دے اتے میرے نبی دے قدم لگے، جس ممبر تے آمنہ دے لال دے قدم لگے، او میرے پیغمبر نو تے شان اللہ نے عطا فرمائی ہے۔ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔
اللہ پاک نے شانہ تے عطا فرمائیاں نے، مقام تے اللہ نے عطا فرمایا، عظمتاں تے اللہ نے عطا فرمائیاں نے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اے نبی دے ممبر نو عظمتاں کیوں ملیاں نے کہ اس ممبر تے میرے نبی دے قدم لگے نے، اس ممبر تے میرے نبی دے مبارک قدم لگے نے۔ آمنہ دے لال فرماندے نے میرا ممبر جڑا ہے ایک قیامت والے دن حوض کوثر تے ہوئے گا۔ کیسا منظر ہونا جدو نبی پاک اپنے ممبر تے تشریف فرما ہون گے تے اسی پھر انج کر کے جانا ہے، کہہ دو انشاءاللہ پینا ہے نا حوض کوثر۔ اللہ تعالیٰ سارے نو انج جمع کرے اتھے جی میں مکی مسجد اندر بیٹھے ہو، اسی نالے جانا ہے تے نالے پڑھنا ہے۔ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ انج کر کے بندے جان گے حوض کوثر، میرے نبی دا ممبر حوض کوثر تے آمنہ تے لال علیہ السلام دے ممبر تو لگ کے میرے نبی دے حجرے تک ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ۔ آمنہ تے لال فرماندے نے میرے ممبر تو لگ کے میرے حجرے تک، اماں جی ایسا دے حجرے تک اے جنی جگہ ہے جتھے میرے نبی دے قدم لگے نے اللہ نے اس جگہ نو جنت دا باغ بنا چھڑے آئے۔ اس جگہ نو مقام ملے ہے تو میرے نبی دے قدمہ دی وجہ تو ملے ہے۔ یعنی بعض دفعہ اللہ بندے نو تے شان دیندہ ہی دیندہ ہے، اللہ جنہ جگہ تے انہاں دے قدم لگے ہوندے نے اللہ انہاں جگہ نو بھی عظمتاں عطا کر دیندہ ہے۔ اینج بندہ مین گیٹ تو مسجد نبی دے گیٹ تو باہر نکلے سامنے اود پہاڑ نظر ہوندہ ہے۔ اے اود پہاڑ ہے جنہوں میرے محبوب نے فرمایا اے پہاڑ میں تیرے نال محبت کرنا تو میرے نال محبت کرنا ہے، تے جیڑے تیرے نال محبت کردے نے میں بھی انہاں نال محبت کرنا، تے میرے منن والے بھی تیرے نال پیار کرن گے۔ اس پہاڑ نو عظمت کیوں ملی ہے؟ اس پہاڑ تے میرے نبی دے قدم لگے نے، اس پہاڑ تے میرے نبی دے قدم، جناب صدیق اکبر دے قدم، جناب عمر فاروق دے قدم، میرے نبی دے یاراں دے قدم لگ گئے۔ پھر یہ ہوئی قدم سن جدو میرے آقا طائف دیاں بستیاں دے اندر گئے، انہاں ظالماں نے میرے نبی نو انہیں پتھر مارے، اور جنہ قدماں نو اللہ نے انی شان عطا فرمائی، انہاں ظالماں نے اور اے طائف دیاں سرداراں نے میرے نبی دے پیچھے چھوٹے چھوٹے منڈے لا کے انہاں دیاں جھولیاں دے اندر پتھر پا کے، میرے آقا دا کوئی قصور نہیں سی، میرے پیغمبر دا قصور ایک ہی سی، او طائف والے حاجت روا تے مشکل کشا کون ہے؟ صرف اللہ ہے۔ آج بھی جڑا بندہ توحید دا نام لیندا ہے نا لوگ او دے دشمن بن جاندے، لوگ او دے مخالف بن جاندے نے، لیکن جس بندے دا عقیدہ ہے وے کہ داتا کون؟ صرف میرا اللہ، حاجت روا تے مشکل کشا کون؟ صرف میرا اللہ۔ میرے نبی دا قصور ہے سی، میرے نبی دے قدم اے طائف دیاں بستیاں دے اندر، میرے نبی انج کر کے طائف دیاں گلیاں دے اندر، اے اللہ دی قسم اج کوئی ووٹ لین چلا جائے نا تے محلے والے او دی بےعزتی کرن تے او کہندا بس بے مزہ ہو گیا یار سارا الیکشن، میں بزت ہو گیا، مینوں انہاں نے ذلیل کر چھڑیا ہے، اور میں صدقے جاواں تیرے میرے مرشد اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ انج طائف دیاں بستیاں دے اندر نے میرے پیغمبر نوں انج کر کے پتھر مار دے جا رہے نے، میرے نبی دے قدم جڑے پہاڑاں تے لگن اللہ پہاڑاں نوں عظمتاں عطا کر چھڈے، جس ممبر تے لگن اللہ نہ ممبراں نوں شان عطا کر چھڈے، جس جگہ تے لگن اللہ انہاں شہراں دیاں
तस्मा उठा लवे और जिस जगह ते लगन अल्लाह जन्नत दा बाग बना छड़े। ओए मेरे नबी दे इन्हां कदमां दे विचों जिहड़े रेशम दी तरह नरम ने, मेरे नबी दे नरमो नाज़क कदमां ते इस जिस्म ते ताइफ दे शरारती लड़के ये बदमाश इंज करके मेरे नबी नूं पत्थर मार रहे ने। आमना ते लाल अलैहिस्सलातो वस्सलाम अपनी प्यारी जुबान तो कहंदे ने ओए पत्थर मारन वाले यारा जे तू मेरे वाले आवे, ओ पत्थर मारन वाले यारा जे तू मेरे वाल आवे। कसम खुदा दी मैं सीने लावा, कसम खुदा दी मैं सीने लावा। ओ मेरे नबी दा सीना भी होए अलम नशरह लक सदरक, अलम नशरह लक सदरक व वज़अना अन्का विज़रक अल्लज़ी अन्का ज़हरक व रफ़अना लक ज़िक्रक। पत्थर मारन वाले यारा जे तू मेरे वाल आवे, कसम खुदा दी सीने लावा, कसम खुदा दी सीने लावा कदी ना दोज़ख जावे। मेरे नबी दे कदम इन्ना खून निकलिया जुत्ती नाल चिमण लग पई। हाय हाय नबी पाक दे कदम, तुहाडे मेरे कदम कल जो क्यामत दा दिन होना है। हाय हाय आमिना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने क्यामत दे दिन मैशर दे मैदान अंदर लोग नंगे जिस्म, अम्मा जी आशा फरमांदियां ने सोहणिया असीं ते एडियां शर्मो हया वालियां वां ते उत्थे तुसीं कहंदे हो बीबियां भी नंगियां होणगियां ते बंदे भी नंगे होणगे, बनेगा की? आमिना दे लाल फरमांदे ने आशा उस दिन रब दा रोब ते दबदबा इन्ना होएगा किसे नूं किसे वल नज़र उठाण दी जरूरत ही नहीं होएगी। हाय की बनेगा उस दिन? और जिवें कोई कहण वाला कहंदा है ना ओए तू तस्बीह दे ओए मणकियां वांगू, ओए तू तस्बीह दे मणकियां वांगू ओए ऐबां विच परोतों, जिवें तस्बीह दे दाने नहीं इंज धागे दे अंदर परोए जाते, तेरी मेरी जिंदगी का भी यही हिसाब है। यानी इन्ने साल जरा गौर करना, ओए तू तस्बीह दे ओए तू तस्बीह दे मणकियां वांगू ओए ऐबां विच परोतों, ओए किरदियां उम्र गुजर गई, ओए किरदियां यानी साल ते महीने ते दिन गुजरते जा रहे ने, ओए किरदियां ओए उम्र गुजर गई हाले न हट खलोतों, ओए उम्र तेरी है महंगी जिनस दी ते सस्ती नहीं वकांदी। एक बारी उम्र मुक जाए दोबारा लभदी इन्नी महंगी है जिंदगी। ओए उम्र तेरी है ओए चंगी जिनस दी ते सस्ती नहीं वकांदी, ओए उम्र तेरी है ओए मिसल बर्फ दे, ओए उम्र तेरी है ओए मिसल बर्फ दे ते पल पल विच खुरदी जांदी। आना जिस दिन क़यामत दा दिन होना आना इंसान इंज करके अपने कदमां ते खड़े होणगे। हाय अल्लाह मैं कुर्बान जावां। इमाम कायनात फरमांदे ने इंज रब दे कटहरे दे अंदर इंज रब दे दरबार दे अंदर ओए उत्थे बड़े बड़े जेड़े कब्रां दे अंदर दफना के आए हैं बड़े बड़े सोने ते मन मोने, ओए सोने सोने ते मन मोने, ओए सोने सोने ते मन मोने ते वेखिया भुख न जावे,
ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਤੇ ਮਨ ਮੋਹਣੇ ਵੇਖਿਆ ਭੁੱਖ ਜਾਵੇ ਹੁਣ ਟੋਇਆਂ ਦੇ ਵਿੱਚ ਟੇਰਾਂ ਥੱਲੇ ਹੁਣ ਟੋਇਆਂ ਦੇ ਵਿੱਚ ਓਏ ਟੇਰਾਂ ਥੱਲੇ ਤੇ ਸ਼ਕਲ ਨਾ ਚੇਤੇ ਆਵੇ ਨੌਕਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਤੇ ਸੌ ਸੌ ਨਾਜ਼ ਉਠਾਉਂਦੇ ਨੌਕਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਓਏ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਤੇ ਸੌ ਸੌ ਨਾਜ਼ ਉਠਾਉਂਦੇ ਮੌਤ ਆਈ ਤੇ ਅਸਾਂ ਵੇਖੇ ਓਏ ਮੌਤ ਆਈ ਤੇ ਅਸਾਂ ਵੇਖੇ ਗਲ ਵਿੱਚ ਕਫਨੀ ਪਾਉਂਦੇ ਇਹ ਦਸੰਬਰ ਦਾ ਮਹੀਨਾ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ 8 ਦਸੰਬਰ ਨੂੰ ਐਸੇ ਮਿੰਬਰ ਦੇ ਉੱਤੇ ਇਤਲਾ ਮਿਲੀ ਤੁਹਾਡੇ ਅੱਬਾ ਜਾਨ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਨੇ ਅੱਜ ਤਕਰੀਬਨ 1 ਸਾਲ ਹੋ ਗਿਆ ਮੇਰੇ ਅੱਬੂ ਜਾਨ ਨੂੰ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰਹਿਲਤ ਫਰਮਾ ਕੇ ਗਏ ਇੱਥੇ ਬੜੇ ਬੜੇ ਨਮਾਜ਼ੀ ਭਾਈ ਸਾਹਿਬ ਹੋਰ ਬੜੇ ਬਜ਼ੁਰਗ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮਹੀਨੇ ਤੇ ਸਾਲਾਂ ਗੁਜ਼ਰ ਗਏ ਉਹ ਇੱਕ ਦਿਨ ਐਸਾ ਆਣਾ ਇੱਕ ਦਿਨ ਐਸਾ ਆਣਾ ਮੁੱਦਤਾਂ ਹੀ ਗੁਜ਼ਰ ਜਾਣੀਆਂ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਐਸਾ ਆਣਾ ਕਬਰਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਵੀ ਖਤਮ ਹੋ ਜਾਣੇ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਐਸਾ ਆਣਾ ਸ਼ਕਲਾਂ ਵੀ ਭੁੱਲ ਜਾਣੀਆਂ ਨੇ ਉਹ ਦਿਲਾ ਗਾਫਿਲ ਨਾ ਹੋ ਉਹ ਯਕਦਮ ਇਹ ਦੁਨੀਆ छोड़ जाना है दिला गाफिल ना हो यकदम ये दुनिया छोड़ जाना है बगीचे छोड़ कर खाली जमी अंदर समाना है तेरा नाजुक बदन जो वो तेरा नाजुक बदन जो लेटे वे सेज फूलों पर होएगा एक दिन मुर्दा कीड़ों ने खाना है अजल के रोज को याद कर सामान चलने का जमीन के फर्श पर सोना जो ईंटों का सराना है भाई याद कर वो दिन जो मलकुल मौत आएगा भाई याद कर वो दिन जिस दिन मौत का पैगाम आ जाना जिवें मेरे आका ने फरमाया सी ऐ फातिमा अज दरवाजे ते ओ आया जेड़ा पाइयां कोलों पाई खो के ले जांदा है अज दरवाजे ते ओ आया जेड़ा मां कोलों बछड़े खो के ले जांदा है अज मां अज दरवाजे ते ओ आया जेड़ा ना पुत्रां कोलों मावां ले जांदा है अज दरवाजे ते ओ आया जेड़ा ना पुत्रां कोलों बाप दी शफकत ले जांदा है अज दरवाजे ते ओ आया जेड़ा पाइयां कोलों भाई खो के ले जांदा है भाई याद कर वो दिन जद मलकुल मौत आवेगा न जाए साथ तेरे कोई अकेला तूने जाना है और नजर कर देख खुशियों में जो साथी कौन तेरा उन्होंने अपने हाथों से अकेले को दबाना है फरिश्ता रोज करता है मुनादी चार कोनों पर फरिश्ता रोज करता है मुनादी चार कोनों पर ओ मुहल्ला उच्चियां वाले तेरा कबरी ठिकाना है क़यामत दा दिन होना क़यामत दा दिन होएगा मैदाने महशर दे अंदर आमिना ते लाल फरमांदे ने बंदा इंज करके अपने कदमां ते खड़ा होएगा इंज लगेगा जिवें एदी कमर अंदर सरिया फिट कीता है अल्लाह कहणगे दस होए उन्नी देर तक कदम नहीं चुकना जिन्नी देर तक मैनू ये सवाल ना दसे एदा जवाब ना दे जिंदगी दिती सी कित्थे गला के आया और दस होए कित्थे गुजारी वो जिंदगी उन्नी देर तक कदम चुक सकदा कदमां दी इन्नी अहमियत जे फिर अल्लाह पूछणगे 10 बड़ियां जवानियां ते मान करदा से सीना चौड़ा करके टुरदा से अज मैं कदम नहीं चुकन देने जिन्हां कदमां नाल चल के मेरियां बगावतां करदा से और जिन्हां कदमां ते चल के ज़िना करन जांदा से
जिन्हां कदमां ते चल के लोकां नाल दुश्मनियां करदा सैं। और 10 जवानी कित्थे रोड़ के आए हैं, 10 अज मैनू जवाब दे। बंदा उन्नी देर तक कदम नहीं चुक सकेगा। अल्लाह कहणगे 10 मेरा जिहड़ा तैनूं मैं माल दिता सी वो किवें कमाए, यतीमां दा खादा ही, और रिश्वतां लईआं नहीं, सूद खांदा रहा, हराम इकट्ठा करदा रहा। अज मैनू जवाब दे मैदाने महशर दे अंदर। ਇਹ 3 सवालों के जवाब देगा तो कदम चुकेगा। तो जिन्होंने फिर जवाब दिते, अल्लाह जवानी तो दिती सी मैं तेरे दीन तो कुर्बान कर छड़ी। अल्लाह जो हैया लस्सा ला आउंदा सी मैं मस्जिद में चला जाता सा। अल्लाह मैं तेरे कुरान की तालीम सुनने वास्ते जाता। अल्लाह मैं अव्वल वक्त के अंदर मस्जिद में पहुँच के ऊँट की कुर्बानी का सवाब लेंदा। ओए यारो अल्लाह की कसम जिंदगी का पता कोई नहीं, जिंदगी का कोई पता नहीं। मैं हर जुमे तुहानू कहना कि टाइम ते आया करो। अल्लाह तुहानू वक्त ते आके ना कदमां नाल चल के आके खुतबा जुमा सुनने की तौफीक अता फरमाए। अल्लाह सानू 12:30 बजे मस्जिद अंदर पहुंचने की तौफीक अता फरमाए। अल्लाह की कसमें ना कदमां नाल चल के आएगा, अल्लाह तेरे दराजात बुलंद कर देगा। और फिर मैदान महशर के अंदर कहेगा, या अल्लाह मैं जुमे का खुतबा इन्हां कदमां नाल चल के वो मैं तेरे घर के अंदर जाके अदा करदा। फिर कैसा वक्त होना है जो इन्हां सवालों के सही जवाब देने ने। फिर इन्हां कदमां नाल चल के ते रब दी जन्नत विच जाना है। उस दिन रब दा कुरान कहंदा है कई ज़ालिम होणगे जिहड़े कहणगे या अल्लाह उन्हां जिन्नां ते इंसानां नूं लिया, जिन्हां दे पिछे लग के असीं तेरे तो बागी होए, अज असीं अपने कदमां दे थल्ले उन्हां नूं रौंदना है क़यामत दे दिन। अज असीं उन्हां नूं रौंदना है अपने कदमां दे थल्ले। उन्हां जिन्हां नूं, उन्हां इंसानां नूं जिन्हां सानू तेरे तो गाफिल कर छड़िया, जिन्हां ने सानू तेरे नाल बगावत करन ते उकसाया। अल्लाह अज मैदान उत्थे फिर सारे झूठे पीर जिन्हां ने लोकां दी तौहीद दे अकीदे दा बेड़ा गर्क कर दिता है। रब दा कुरान कह रहा है, अल्लाह दा कुरान सूरह हामीम सजदा 24 पारा है। ये लोग कहेंगे या अल्लाह उन्होंने अज लिया ना जरा इत्थे, साड़ा दिल करदा सी अपने कदमां दे थले रौंदीए उन्होंने जिन्हां ने तेरे नाल सानू बगावत ते उकसाया। अल्लाह तेरी रहमत दा वास्ता है। ओए कदमां दी फजीलत पुछनी तो उन्होंने पुछ, आ जिहड़े कुर्सियां ते बैठे ने। कदमां दी फजीलत पुछनी तो उन्होंने पुछ जिहड़े हस्पतालों के अंदर लेटे ने ते उन्हां दीयां लत्तां कट्टियां गईयां ने, या जिहड़े व्हील चेयरां ते चल रहे ने। अल्लाह ने जे तेनू पैर दे छड़े ने, कदम दे छड़े ने, फिर इंशाअल्लाह क़यामत दा दिन होएगा। इन्हां कदमां नाल जदों चलेगा नबी पाक नाल नाल होणगे इंशाअल्लाह। फिर पुल सरात गुजरना है और इन्हां कदमां दे नाल गुजरना है। इन्हां कदमां नाल इंज गुजरेगा, नबी पाक फरमांदे ने कईयां दी स्पीड इन्नी होएगी बिजली नालों भी ज़्यादा तेज़, अख चमकणगे ते पुल सरात तो पार। अल्लाह जिन्हां मोमना ने इंज गुजरना, अल्लाह सानू गुनहगारां नूं भी उन्हां अंदर शामिल कर दे। अल्लाह उच्ची आमीन कह दो, अल्लाह उन्हां दे अंदर शामिल कर दे। अल्लाह जिन्हां इन्हां कदमां नाल चल के हौज़े कौसर ते जाना, अल्लाह उन्हां दे नाल शामिल कर दे। अल्लाह जिन्हां इन्हां कदमां नाल चल के नबी दे झंडे थले खड़े होना उहदे अंदर शामिल कर दे। अल्लाह जिन्हां इन्हां कदमां नाल चल के नबी पाक दे नाल जाना, जे जन्नत दा दरवाज़ा खुलना है। इंज मेरे नबी ने दरवाज़ा खटखटाना है, अंदरों आवाज़ आनी है मन दक्कल बाब, दरवाजे ते कौन आया है? ते आमिना ते लाल फरमानगे आना मुहम्मद। कैसा मंजर होना है उत्थे। अल्लाह ने जवानियां अता कर देनियां ने। एक माई आई ना नबी पाक दे कोल, अम्मा आके कहती अल्लाह दे नबी दुआ करो मैं जन्नत च टुर जावां। नबी पाक मुस्करा के कहते ने अम्मा तू तो नहीं जाना, बुढ़े तो माइयां तो जन्नत च जाना ही नहीं। वो बड़ी परेशान हुई, रोन लग पई, सोने ये की गल हुई? फरमाया अम्मा जो तू जन्नत में जाना है अल्लाह ने तेरे बुढ़ापे को दूर करके जवानियां अता कर छड़नियां ने। ते जो जवान होना है ते नबी पाक ने फरमाना है मैं मुहम्मद, ओए मैं मुहम्मद ते आमिना दा जाया ओ जल्दी जन्नत दरवाज़ा खोलो मैं उम्मत नाल ले आया।
اللہ سانو انہاں قدماں نال چل کے دنیا تے رہ کے 5 وقت دی نماز ادا کرنے توفیق عطا فرما، وقت جمعہ پڑھن دی توفیق عطا فرما، اللہ دینی پروگرام سننے دی توفیق عطا فرما، اللہ جڑے قدم تیری مخالفت دے اندر اٹھن اللہ سانو اس تو محفوظ فرما لے، اللہ نے قدماں نو تو ہی عطا فرمائے نے اپنے دین واسطے پسند فرما لے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین الحمد للہ رب العالمین۔